دریا دے کنارے آکے کہنے لگا محمد مر جاواں گا میں تیرا کلمہ نہیں پڑھنا انہیں دریا وچ چھلانگ ماری دریا دیاں لہراں چکے باہر سٹیا انہیں دوسری باری چھلانگ ماری دریا دیاں لہراں چکے باہر سٹیا انہیں تیسری باری چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹیا دریا والے بے کے کہنے لگا منو مار دا کیوں نہیں لہراں چی آواز آئی تینو کون مارے تیرے تے محمد دی نظر پہ گئی ہے تے جنہ تے محمد دی نظر پہ جائے اتے مردے ہی نہیں قبران چوی جوندے ہی رہندے فتح مکہ دا دہاڑا تے کونین دے والی صلی اللہ علیہ وسلم کعبے دا طواف کر رہے کافران دے نوجوان جدا نام میں فضالہ بن عمیر ان خیال آیا کہ اجر رش بڑا 10,000 صحابہ طواف کر رہے تے ہووے نا تے محمد نو قتل نہ کر دے ماں پتہ ہی نہیں چلنا کنے مارے طواف کردہ کردہ خنجر لے کے میرے نبی دے قریب آ گیا تے اس طرح جدو حملہ کرن لگا نا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی تے جدے چہرے تے پہ جائے میرے نبی دی نگاہ آؤ میں تو نرد کرا جدے چہرے تے نبی دی نگاہ پہ جائے اکرمہ ابو جال دا پتر مکہ دی گلی چے درو آ رہے تے حضور درو آ رہے اچانک اکرمہ دی نگاہ اٹھی تے در حضور دی نگاہ اٹھی تے اکھا ہوئیاں نا چار اکرمہ دا دل تے آؤ گیا اندر آ گیا عشق عقل آکھے دوڑ جا عشق آکھے دوڑ کے وکھا اکرمہ مکہ دی گلی جو دوڑ دا جا رہے لوگوں نے پکڑ کے کہندے نے کیوں دوڑنا ہے کہن لگایا با جاندی باری کہہ گیا سی پترہ مرنو مر جائیں تیرے تے کدرے محمدی نظر نہ پہ جائے آج میرے تے محمدی نظر پہ گئی ہے ٹریا ٹریا بت خانے آیا اپنے بتے قدم پھڑ کے کہنے لگا میرے ربا منو بچا لے میرے تے محمدی نظر پہ گئی ہے کملی والے دا نا سنیا بت زمین تے ڈکے ٹوٹ گیا تے بت وچ آواز آئی تینو کون بچاوے تیرے تے محمدی نظر پہ گئی ہے بت خانی روندا نکلے آؤ دریا دے کنارے آ کے کہنے لگا محمد مر جاواں گا میں تیرا کلمہ نہیں پڑھنا انہیں دریا وچ چھلانگ ماری دریا دیاں لہراں چکے باہر سٹیا انہیں دوسری باری چھلانگ ماری دریا دیاں لہراں چکے باہر سٹیا انہیں تیسری باری چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹیا دریا والے بے کے کہنے لگا منو مار دا کیوں نہیں لہراں چی آواز آئی تینو کون مارے تیرے تے محمدی نظر پہ گئی ہے کہ جنہ تے محمدی نظر پہ جائے اتے مردے ہی نہیں قبران چوی جوندے ہی رہندے یا رسول یا رسول او کوئی مرد ہے نا جنہ تے مصطفیٰ دی نظر پہ جائے رب کعبہ دی قسم ہے اتھے جاندے جاندے ٹھوکر مار کے مردہ ہی زندہ کری جاندے ہون تو سی سبحان اللہ نہیں بول دے اجرے میں بار بار کہنا نا ہاتھ کھڑے کر لو ہاتھ کھڑے ممبر رسول سے بیٹھا میں نے قسم ممبر والے دی تو آڑے ہاتھ کھڑا کرنے چھ میرا کوئی فائدہ نہیں مگر میں ہاتھی سواز تے کھڑے کروا رہا کہ سورہ یاسین چھ اللہ نے فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندہ قیامت نو زبانہ بند ہو جانگی ہاتھ بولنگے میرا جی کردہ جدو اللہ قیامت نو تو ہاڑے تے میرے ہاتھ نو پوچھے نا بندہ تیرے نال کی کردہ سی تے ہاتھ اے نا آکھے اے دودھ جو پانی پاندہ سی اے پٹھے بیگانے وڑدہ سی ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی اونج جدو کملی والدہ نام ہوندہ سی نا میں اوچو ہو کے سبحان اللہ کہہ سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ او کوئی مردے نے اے گولڑے دا تاجدار
حضرت پیر میر علی شاہ گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ وادی ہمراہ دے اندر حج کرن گے نا تے وادی ہمراہ چا اکھ لگی تے اثر دیاں سنتا نہ پڑیاں تے نبی پاک خواب چاہ کے فرماتے نے سید ہو کے میرا پتر ہو کے تے میری ہی سنتا چھڑ دیتی ہیں سبحان اللہ جدو خواب چوئی نا نبی پاک دی زیارت تے اٹھ کے الہامی نات لکھی آج سکھ متران دی ودھیری ہے تے آپ دے چا فرماتے نے اس صورت نو میں جان آکھا نہیں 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 وہ پڑھ کے نہیں کہہ رہے سن کے نہیں ویکھ کے کہہ رہے اس صورت نو میں جان آکھا ایویں لوگ گڈیاں چوکے کہندے نبی میرے ور گئی انہوں کیا کرو پیار نہ لو جھلیا تو تے ویکھیا ہی نہیں پوچھ او دے کولو جنہیں ویکھیا ہے او جنہ ویکھیا ہو تے کہندے نے چپ کر مہر علی اتھے جا نہیں ہوں بولن دی جدو آئے نا پیر میر علی شاہ صاحب جدو حج کر کے گولڑا شریف تے صبح دی سیر مارننگ واک کر رہے گولڑا شریف تے ریلوے سٹیشن تے تسبیح پڑھ دے بابا جی جا رہے انگریز ایک بندوق لے کے شکار کرن نکلیا انگریز نے پہلی بار تسبیح ویکھی تے بابا جی دی تسبیح پڑھ کے کہندا ایک ہی ہے آپ دی بندوق علی اشارہ کر کے فرماندے نے ایک ہی ہے انگریز کہنے لگا میرا ہتھیار ہے بابا جی تسبیح وکھا کے فرماندے نے اے میرا ہتھیار ہے انگریز حیرت نہ تسبیح وال ویکھ کے کہنے لگا ادنا کی کر دیو آپ دی بندوق وال اشارہ کر کے فرماندے نے تسی ادنا کی کر دیو انگریز کہندا میں کر کے دکھا دینا سامنے درخت پرندہ چہچہا رہا انگریز نے نشانہ لے کے جڑے ویلے گولی چلا دیتی گولی جا کے پرندے دے سینے چ لگ گئی پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں ایدے نال اے کرنا ہوا آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کھول گئے مردہ پرندے نہ تسبیح لگائی پرندہ اڑ کے جا کے درخت بہ گیا فرمایا میں ایدے نال اے کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اونا آپ کی مرنا ہوتے مردے زندہ کری جاندے جنہ تے نگاہ مصطفیٰ دی چھناواں گل تھوڑا جا حولا بولو نظر نہ لگ جائے کہ ہاتھ بالکل نہیں چکنا مت کے دل کو شہید نہ ہو جائے میں نو 22 سال ہو گئے نے خطابت کر دیں الحمدللہ ہند سندھ دنیا میں گلی گلی پھر کے ویکھ لئی تے میں نو پتہ زور تو سب کوئی نہیں لا رہے لنگر والی گل میں اس تو پوچھی کہ چلو تھوڑا سہارا ہو جاندہ ہے تے اسے سہارے تے بولی جو سبحان اللہ تے جڑا بیٹھا نا نبی دے اثرے او بولے سبحان اللہ میری ایک ایک تے نگاہ میں ویکھ رہے کیڑا بول رہا کیڑا نہیں کئی ہوندے نے او چودھری ہوندے نے انہوں نے تے کہندے ہیں بھی ڈر لگدا ہے پر حضرت میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ آپ تو مرید آ کے پوچھ دا حضور لوگ نام نہ چودھری لکھ دے چودھری کی ہوندا ہے ادا مطلب کی ہوندا ہے آپ نے فرما پتر چودھری دو ہوندے نے حضور کیڑے فرما جدو کل مربی ہونو چودھری ہوندا ہے گڈی شڈی ٹھیک ہوئے چودھری ڈیرے داری ہوئے او بھی چودھری ہوندا ہے پتر جدو کل مال ڈنگر والو بھی ہوئے چودھری ہوندا ہے بینک بیلنس ہوئے چودھری ہوندا ہے آپ نے عرض کردہ حضور دوسرا چودھری کیڑا ہوندا ہے فرما دے پتر مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے محمد دا کمی بن کے مر جائیں قبر چوی چودھر جوندی رہے گی جڑا حضور دا کمی بڑھ کے آیا بولے سبحان اللہ وہ کوئی مردے نے حضور خواجہ خواجہ حضرت خواجہ باقی باللہ سرکار میرے حضور مجدد پاک دے بھی مرشد کامل آپ دا مرید آیا تے کہنے لگا بابا جی یہ تھوڑا نا باقی باللہ ہے یہ باقی کنو کہندے نے تے فانی کنو کہندے نے آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھانا بھی ادھو کلو پوچھ لو تے نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا جڑے میں لکھا جا باقی باللہ دا جنازہ تیار ہویا لوگ سبا انتظار کر رہے کوئی آوے تے جنازہ پڑھاوے ایک سواری تے سوار آئے دے چہرے تے نقاب آئی
مسلے تے کھلو کے جنازہ پڑھا کے ٹر پیا اس مرید نے جا کے قدم پھڑ کے عرض کی تھی بابا جی جاندی واری دس جاؤ باقی کنوں آخ دینے فانی کنوں آخ دینے انہیں اپنے چہرے تو نکاح بٹایا مرید وے کے حیران رہ گیا جدہ جنازہ پڑھیا او بھی باقی باللہ جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا جے سمجھ نہیں آئی تے سن لے فانی او پہ آئی باقی آ پہ آ جاندہ جنہ تے نگاہ مصطفیٰ دی پہ جائے وہ کوئی مردن کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے اولیاء اللہ لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء وہ اپنے گھر گئے اعلیٰ حضرت فاضل بریلوی امام اہل سنت فرما دینے پرندہ پنجرے دے بیچ ہوئے تے پرواز گھٹ کر دا تے جدو پنجرے چو نکل جائے جتھے مرضی پرواز کرے انجی فرما دینے ولیاں دی روح جد تک جسم دے پنجرے چ رہے قید ہوندی ہے جدو نکل جاندی ہے نا پھر جتھے دل کردہ پرواز کر دی ہے گرامی قدر حضرات فضالہ بن عمیر دی جدو نگاہ پئی نا میرے نبی دے چہرے تھے تے حضور مسکرا کے فرما دینے فضالہ کدھر کہنے لگا جی میں تے اللہ اللہ پیا کر دا سا مسکرا کے نبی پاک فرما دینے میں نبی ہاں تے نبی نہ جھوٹ نہیں بولی دا نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرش تے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے اینا فرما کے نا نبی پاک اپنا ید اللہ والا ہاتھ رکھیا فضالہ دے سینے ہوتے تے یار جدے سینے تے رکھ دے میرا نبی ہاتھ تسی نہیں بول دے سبحان اللہ گلہ میری بڑا کرنے دل کردہ پر توڑی سبحان اللہ ہولی وے کے میں پھر گل بدل دینا علماء تشریف فرمانے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ عصر دی نماز پڑھ کے نا مسلے تے بیٹھے تے آپ دا مرید اپنا پتر لے کے آیا کہنے لگا بابا جی میرے پتر دا نام فتح محمد ہے حافظ قرآن ہے یہ نماز نہیں پڑھ دا انہوں سمجھاؤ میاں صاحب فرمانے نے پتر نماز کیوں نہیں پڑھ دا کہنے لگا بابا جی میرا نا نماز ہے دل نہیں لگ دا بہت اندہ اے علماء میرا دل نہیں لگ دا حضرت مفتی احمد یار قنیمی گجراتی فرماتے ہیں میں محدث سے کچھوچ بھی نو عرض کی تھی حضور میں نماز پڑھنا جدو طالب علم سار فرماتے ہیں میں عرض کی تھی حضور میں نماز پڑھنا مزہ نہیں آندا فرماتے ہیں پڑھدا ہے نا عرض کی تھی پڑھنا مزہ نہیں آندا انہوں تے ڈبل ثواب ہوندہ ہے حضوروں کی میں فرمایا جنہوں مزہ ہوندہ وہ تے مزے لی پڑھ دے تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا ہے تو تے رب لی پڑھنا ہے نا وڈے لوگاں دیا گلاں وڈیاں ہوندی ہیں وہ نوجوان کہنے لگا بابا جی میرا نا نماز چا دل نہیں لگدا میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں دا دل دے مقام دے رکھی تے فرمان لگے جا دل لگیا کرے جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا اثر دی نیت کر کے کلوندہ مغربی ہو جاندی ہے تے عشاء دی نیت کر کے کلوندہ فجر ہو جاندی ہے او دے سینے تے ولی نے انگلی رکھی ہے او دا کی حال ہویا ہوئے گا جدے سینے تے ہاتھی کملی والے رکھ دیتا ہے فضالہ کہندہ جڑے والے کملی والے ہاتھ رکھے آؤ انج لگیا کفر نکلتا جا رہا ایمان بردہ جا رہا تے قدم پھڑ کے کہنے لگا سونیا کلمہ پڑھاؤ میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے کعبے جو نکلے آؤ کعبے دے سامنے گلی ہے اس گلی چکے عورت دا مکان ہے فضالہ اس عورت دا دیوانہ ہے سارا دن انہوں ویکھن باؤنس تے گلی دے چکر لگان دائی آج کلمہ پڑھ کے نکلے آؤ سامنے تھی عورت آ رہی فضالہ نگاہ جھکا کے گزر گیا عورت کہنے لگی وے فضالہ اگے ویکھن ترس دا رہے ہیں آج ویکھ دائی نہیں نگاہ جھکا کے فرمان لگے نی بی بی جا جا تینوں کی ویکھاؤں میں محمد میں محمد ویکھ آیا تے جڑے اونوں ویکھ لن او تے نہیں نہ کسے ہور نو ویکھ دے جب تساں بھی اپنے نصیب بدل لینے تے اپنی اولادہ نو قرآن تے صاحب قرآن دا غلام بنا دیو عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے کال کنڈل کال کنڈل
زلف ماہی دے جھال جھلے ان کیڑا اکھ نل اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا. بغداد دے اندر ایک بچہ یتیم ہو گیا بچپن چ. اللہ نہ کرے رب کسے دے ماں باپ دا سایہ نہ سر تو لوے, رب سارے نو لمبیاں حیاتیاں دے وے. بچہ یتیم ہو جائے تے ماں دا خیال ہوندہ ہے گرایا صاحب کہ انہوں جلدی جلدی کم سکھاواں تاکہ میں نے کچھ کما کے لیا کے دے وے. بچہ ایک لوتا سی, ماں نو خیال آیا نو میں کم سکھاواں. ماں ایک دھوبی دی دکان تے لے گئی تے بچے نو پیش کر کے کہنے لگی اے یتیم ہو گیا تے انہوں کم ذرا جلدی سکھایا جے کچھ کما کے لیا وے, میرے گھر بھی کسے دن کو کھانا چنگا پک جاوے. ماں دھوبی کو چھوڑ کے جڑے بلے واپس آئی نا گھر, اگلے دن ماں نے بچے نو دھوبی دی دکان تے بھیجا. بچہ ٹوریا ٹوریا بغداد دی گلیاں چ جا رہا. رستے دے اندر ایک مدرسہ آیا. اس بچے نو نا مدرسے چو قرآن پڑھن دی بچیاں دی آواز آئی. بچے نے مدرسے دیا سیڑھیاں تے بہ کے جدو اندر جھاتی ماری نہ تے ویکھیا تے کلاساں بیٹھیاں او سین وچ بہ کے کدھر قرآن مجید ناظرہ پڑھیا جا رہا ہے, کدھر 2-4 کلاساں حفظ قرآن دیاں. ادھر انہیں جھاتی ماری تے درس نظامی واسطے بچے بیٹھے, کو دورہ حدیث کو فقہ پہ پڑھ دے. بچے نے ویکھیا کہ میری عمر دے بچے تے تھے قرآن حفظ کر رہے تے میں دھوبی دی دکان تے جاؤں. بچہ نہ گیا, سارا دن مدرسے دیاں سیڑھیاں تے بیٹھا رہا. تے مدرسہ پتہ کدے امام الائمہ امام دا بھی امام حضرت امام ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ دا. اگر تعارف پیش کرا کون امام ابو حنیفہ گل لمبی ہو جائے گی. بچہ اگلے دن ماں نے کام تے بھیجا تے بچہ آج مدرسے دیا سیڑھیاں تے نہیں بیٹھا, سدھا ہی اندر جا کے نا تے کلاس وچ بیٹھ گیا. قرآن مجید پڑھیا تے قاری صاحب کو بچے نے قرآن مجید دا سبق لیا. تیسرے دن بچہ پھر مدرسے, ماں نو دھوبی نے پیغام بھیجا کہ تیرا بچہ کام تے نہیں آ رہا. ماں گھبرا گئی کہ میرا بچہ کدھر آوارہ نہ ہو جائے, گھروں تے جا رہے کام تے کتھے گیا. ماں بغداد دی گلیاں چ ڈھونڈ دی جدو مدرسے آئی نا تے اندر جھاتی ماری تے ویکھیا بچہ کلاس وچ بیٹھ کے قرآن پہ پڑھے. ماں نے زور دا تھپڑ ماریا, کہنے لگی مولوی بننا ہے, آپ بھی بھکھا مریں گا تے مینوں بھی مارے گا. چل کام سکھ, تینوں پتہ تیرے باپ دا سایہ سر تے کوئی نہیں, یتیم ہے تو. اتھے وہ پڑھ دینے جنہ دے باپ جوندے جنہ دے گھر پیسے بڑے نے, تو آنا تیرے گھر کا ماں لے گی نال. جا کے بچے نو سمجھایا بھی تے ماریا بھی. اگلے دن ماں نے بچے نو کم تے بھیجا تے بچہ پھر مدرسے. دھوبی نے پھر پیغام بھیجا, ماں پھر آئی مدرسے, ویکھا تے بچہ امام ابو حنیفہ دے سامنے بیٹھا. ماں نے تھپڑ ماریا نہ زور دا, کہہ لگی چل کم تے. امام ابو حنیفہ فرمان لگے بی بی ٹھہر جا. مائی بڑے غصے چ کہنے لگی بے بابا میرے پتر نو مولوی بناون لگے, ایدہ باپ سر تے کوئی نہیں, کو کم سکھن دے کما کے لے آوے. امام ابو حنیفہ مائی وال وے کے فرمان لگے مائی آج تے تو پتر لے چل لی ہے نا, پر میں ویکھ رہا کدے ویلا آوے گا بادشاہ دا تخت ہوئے گا تے بادشاہ دے تخت تے بادشاہ دے نال تیرا پتر بیٹھا ہوئے گا تے پستے دا ملک شیک پیا کرے گا. مائی بڑی حیرت نہ بابا جی وال ویکھیا, بادشاہ دا تخت تے میرا یتیم پتر ایک میں بیٹھے گا. ماں نے تھپڑ ماریا تے بچہ رون لگ پہ, کہنے لگا میں کام تے نہیں جانا, میں مدرسے پڑھنا. ماں ناراض ہوگی, چھڑ کے چلی گی, جا مولوی بانتے پکھا مار. آج ساڑھے لوگوں دے ذہن چ خیال ہے جے میرا بچہ قرآن پڑھ گیا, حفظ کر گیا, مولوی بن گیا تے کی کماوے گا. میں بچے نو قرآن کیوں پڑھ, انہوں حفظ کیوں کراؤں, میں انہوں مولوی کیوں بناؤں. ایک کاروبار کرے, سال 2 سال کم سکھے گا, پھر پیسے کما کے لے آوے گا. پڑھے لکھے باپ تو شریف فرماؤ, میں صرف تقریر سنا کے نہیں جانا, میں تو انہوں کو تھوڑا پیغام دے کے بھی جانا.
یار دنیا دے چودھری دا کمی ہوئے نا تے چودھری انہوں بھکھا نہیں مرن دیندا کیوں انہوں پتہ ہوندا اے دے تے گل آئی تے لاج مینوں لگ جانی تے دنیا دا چودھری اپنے کمی نو بھکھا نہیں مرن دیندا کملی والا اپنے کمیاں نو بھکھا مرن دیندا اور ساڈے ایک بڑے بزرگ خطیب صاحب نے فرماندے ہوندے سن جے لوگاں نو پتہ لگ جائے نا مولویاں دیاں کنیاں موجاں نے تے سارے چودھری چودھر چھڑ کے مولوی بن جان کیونکہ سرکار اپنے غلاماں نو موجاں ہی بڑیاں کروا دے ہاں حالانکہ ساڈا ماحول تے وے نا پنڈاں دا ساڈے دیہاتاں دا مولوی پالے نا چنگا سوٹ موٹر سائیکل لے لے تے پنڈ والے پتہ کہندے نے اے ساڈے پنڈ آ کے مولوی پھٹ گیا ہے نا پر آ میں تینوں مولوی دی عظمت دساں میں اس واسطے پیغام دیواں لگا کہ جدو تسی اج محفل سن کے گھر جاؤ تے گھر جا کے نیت کرو کہ میں اپنی اولاد چو ایک پتر عالم دین بنانا ہے چودھری دی کوٹھی وے کہ مولوی دا دل نہ کرے کدے میں بھی چودھری ہوندا مولوی دی کوٹھی وے کہ چودھری دا دل کرے کدے میں بھی مولوی ہوندا یہ یاد رکھے جی اپنے علماء نو اتنا نوازیا کرو ماں بچے نے چھوڑ کے چلی گئی بچے نے قرآن مجید پڑھنا شروع کیتا ناظرہ پڑھیا حفظ کیتا درس نظامی کیتا جس دن درس نظامی مکمل کیتا جی میں آج بچے دی دستار بندی ہوئی نا اس بچے دی دستار بندی ہوئی وہ بچہ پتہ کون ہے جنہوں آج دنیا حضرت امام ابو یوسف رحمت اللہ تعالیٰ علیہ کہہ دیئے فقہ دی دنیا دا امام دستار فضیلت ہوئی جی میں آج بچیاں دی ہوئی انہ دے ماں پیانوں تے بچیاں نے پوچھو انہ دے استاداں نے پوچھو کتنی خوشی دا دے دے سارے بچیاں دے ماں پہ آئے پر اس بچے دی ماں نہیں آئی ماں نے راہ دے میرا پتر مولوی بن گئے آپ جدو دستار فضیلت کروا کے تے ٹورے ٹورے کل لئی گھر والا آئے نا تے آپ نے ویکھیا تے گلی چو گزرے تے آپ دا جڑا ہمسایا سی نا یہودی سی وہ اپنا مکان بنا رہا تے دیوار تھوڑی جی گلی دے وچ بنا رہا گلی نو گھر وچ لے رہے آپ عالم دین بن گئے سن تے سمجھاون واسطے یہودی نے بیٹھ کے فرما دینے ایک قبر چ تینوں حساب دینا پینا ساری دنیا دی زمین تیرے گلے چ توق بنا کے رکھی جانی ہے اگر ایک انچ بھی قبضہ کیتا یہودی کہنے لگا چل چل تیرے گزرن واسطے بڑی جگہ ہے تیرے جدو چاندی تے سونے دے اونٹ لدے آئے نا انہاں کولوں نہ گزریا گیا تے میں اپنی دیوار اٹھا کے تے تینوں گزار دیواں گا یہودی میں نہ ماریا امام ابو یوسف ٹورے ٹورے گھر گئے تے ماں نو کہہ لگی امی جی مبارک ہوئے اج میں عالم دین میں 9 سال دا درس نظامی دا کورس کر کے آیا اس ویلے 9 سال ہوندا سی بغداد شریف ماں نے مبارک بھی نہیں لئی تے نہ مبارک دیتی تے ماں بلاوے بھی نہ عرض کیتی امی جی بھوک لگی کو روٹی ماں نے سکی روٹی دے ٹکر لے آکے رکھے عرض کیتی اماں جی کو تازہ روٹی نہیں مل دی تے ماں بڑے غصے چ بول کے کہہ لگی اودوں آکھیا سی مولوی نہ بن کم سکھ اج کم سکھ لینا سی تے کو کما کے لیاؤں تے میں تینوں زردے تے پلا بنا کے کھلاندی بریانی کھلاندی جدو کما کے لے آویں گا نا پھر میں تینوں تازہ روٹیاں کھواواں گی ماں نے بھی میرا ماریا امام ابو یوسف گھر چو پریشان باہر نکلے بغداد دی گلیاں چ پھر رہے تے سوائے فوج دے کوئی بندہ نظری نہ آوے ایک فوجی نو پکار کے پوچھ دینے یہ لوگ کتھے گئے اج بازار ویران نے لوگ کتھے گئے انہیں آکھیا مڈیا تینوں نہیں پتا کی ہو گیا بغداد دے اندر فرمایا مینوں نہیں پتا انہیں کہا کہ بادشاہ ہارون رشید تے او دی بیگم زبیدہ دی طلاق ہو گئی سارا بغداد پریشان ہے تے بادشاہ نے سارا بغداد محل چ بلایا ہے علماء پورے دنیا دے کٹھے کیتے گئے نے مسئلہ حل کرن واسطے امام ابو یوسف بھی سدھ بادشاہ دے محل ہارون رشید دے محل ول ٹر پے او جتھے علماء بیٹھے سن آپ بھی اتھے جا کے بیٹھ گئے مسئلہ پوچھا مسئلہ کیا کہ ہارون رشید طلاق دے بیٹھا بیگم نو تے ثابت ہے کرنا کہ طلاق نہیں ہوئی تے مسئلہ قرآن چو حل کرنا ہے تے پوری دنیا دے علماء بلائے گئے نے بڑے بڑے آئمہ بڑے بڑے علماء تشریف فرما دے
امام ابو یوسف اٹھ کے کھلو گے تے فرماندے نے بادشاہ مسئلہ مینوں دس میں حل کراں گا. وہ جڑے سفید داڑیاں والے بابے تے علماء سن انہاں آکھیا منڈیا بیٹھ جا تو کل دا بچہ اتنے بزرگ علماء بیٹھے نے مسئلہ حل نہیں ہو رہا بیٹھ جا. آپ نے فرمایا علم کسے دے باپ دی وراثت نہیں. رب نہ دے تے کسے بڑے نو نہ دے تے جے رب عطا کرے تے چھوٹے جے بچے نو عطا کر دے. شاگرد اوس امام ابو حنیفہ دا. امام ابو حنیفہ 10 سال دے بچے سن تے بغداد دے اندر حضرت امام قتادہ آئے. لکھاں لوگ تقریر سننا ہے, لکھاں لوگ علماء کتاباں دے ورکے لے کے تے پینسل لے کے نقطے لکھن واسطے بیٹھے. حضرت قتادہ نے اعلان کیتا جن نے جو پوچھنا پوچھ لو جب میں جواب دیواں گا. امام ابو حنیفہ 10 سال دے بچے سن اٹھ کے کھلو گے کہنے لگے استاد جی پوچھا. قتادہ کہنے لگے پوچھو. تے آپ نے فرمایا او جڑا قرآن وچ حضرت سلیمان دی کیڑی دا ذکر ہے کہ وہ کیڑی نے سلیمان دا لشکر ویکھیا کیا سی, وہ کیڑی وہ دوڑ جو لشکر آ گیا. وہ کیڑی سی کہ کیڑا سی؟ حضرت قتادہ چپ, دنیا مبہوت ہوگی, لکھاں لوگ بیٹھے کی دسی کیڑی کے کیڑا. حضرت قتادہ نے دعویٰ کیتا سی جو پوچھنا پوچھ لو, سلو نہیں پوچھو. پر 10 سال دے بچے نے ایسا سوال پوچھا کہ امام صاحب چپ. آخر کہنے لگے بچہ منوں نہیں پتا کیڑی سی کہ کیڑا سی, تو دس. آپ نے فرمایا حضور وہ کیڑی سی. فرمایا دلیل کی ہے؟ عرض کی تھی اللہ نے قرآن فرمایا قالت, مؤنث دا سی گئے, قالا مذکر واسطے ہوندے. اللہ نے فرمایا قالت, کیڑی بولی, وہ کیڑی سی. پتہ لگیا کہ علم کسے دی باپ دی وراثت نہیں ہوندی, کسے چھوٹے نو رب عطا کر دے. یہ دی کرم نوازی. امام ابو یوسف اٹھ کے کھلو گے تے فرما لگے ویکھن چ میں بچہ پر میں قرآن مجید پڑھے آئے. مسئلہ دوسو ہارون رشید بادشاہ کہنے لگا مسئلہ ہے کہ میں تے میری بیگم کٹھے بیٹھے سا تے میں نو ناد آیا تے میں اپنی بیگم نو آگیا تو کیڑی خوش بخت ہے کہ اللہ نے تینو جنتی مرد عطا کیتا ہے. تے بی بیاں دا تو انہوں پتہ ہی ہوندہ پھر. ملکہ کو بول کے کہنے لگی میں نو پتہ ہے تیرا تو جنتی ہے, تو جڈا جنتی ہے نا میں نو پتہ ہے. وہ کو پیر صاحب سن نا ہوا چوڑ دے سن. بیگم نے ایک دن انہوں نے بڑا منانا کہ میں بڑا اللہ دا ولی ہوں, میں بڑا قرب خدا والا. تے بی بی نے پتہ کی کہنا, پتہ میں نو تیرا. ایک دن پیر صاحب نے خیال ہے میں جنہوں منوائی دے, میں ہوا چوڑ دے. پیر صاحب اپنے ویڑے تو 2-4 باری گزرے نا, تے بیگم دی نظر پئی تے انہیں آکھیا واہ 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 سبحان اللہ, ولی تے آ ہویا نا, میرا شوہر ایمیں ولی بن بندہ, ولی تے آ جڑا ہوا چوڑ دے. پیر صاحب نے جدو ویکھیا کہ میری بیگم انہوں ویکھ لے, اتر کے تے گھر آئے. تے بیگم کہنے لگی تو ایمیں بلائے تے دعوے کرنے, ولی تے ماج ویکھیا وہ ہواج پہ اڑدا سی. تے پیر صاحب بڑے خوش ہو کے کہنے لگے ماشاءاللہ میں ہی سا. تے بیگم صاحب نو غصہ آ گیا, کہنے لگی تاں ہی ڈنگا ڈنگا پہ اڑدا سا. 2 لوگ انسان دی عظمت نو نہیں ماندے, ایک بیوی اور ایک بچپن دا لگوٹیا یار. کیونکہ 2 لوگ انسان دی عظمت دے نال نال او دے عیب بھی جان دے. پر واہ مدینے والیا, تیری عظمت تو میں صدقے تے واری جاواں. میرے نبی نے گرایا صاحب اعلان نبوت کیتا, تے سب تو پہلے جنہ کلمہ پڑھیا او میرے نبی دی پہلی بیوی اما خدیجہ الکبریٰ سی, تے جنہ پہلا کلمہ مرداں چو پڑھیا او بچپن دا یار صدیق اکبر سی. اے میرے نبی دے کردار دی عظمت ہے. خامد کہنے لگا کہ میں بی بی نو آکھیا کہ تیرا جنتی نہ شادی ہوئی. تے بی بی کہنے لگی تو جنتی نہیں. ہارون رشید نو غصہ آیا تے انہیں آکھیا جے میں جنتی نہیں تے تینوں طلاق ہے, تے تو جا کے کسے جنتی نہ نکاح کر. جدو غصہ ٹھنڈا ہویا, کئی بیلی آؤں دے نا تے وہ پوچھ دینے آکے جی آسی صاحب غصے چے طلاق دے دیتی ہے, ہوندی ہے کہ نہیں؟ بھائی طلاق تے ہوندی غصے چے.
خوشی چ بھی آکھیا جو تو روٹی بڑی چنگی پکائی ہے تینوں طلاق ہے نہیں نا طلاق تے ہوندی غصے چ اسے واسطے تے منع کیتا گیا غصہ نہ کر غصہ پی جاؤ ہارون رشید نے جدو غصہ اتریا تے خیال آیا میں تے بیگم نو طلاق دے بیٹھا علماء نو بلایا علماء نے فرمایا تو آکھیا سی جے میں دوزخیاں تے پھر تینوں طلاق ہے جے جنتیاں تے پھر طلاق نہیں ثابت کرنا ہے کہ ہارون رشید جنتی ہے تے ہارون رشید کی شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے میں نے قرآن جو جنتی ثابت کرو تے پھر طلاق نہیں حضرت امام ابو یوسف اٹھ کے کھڑے ہو گئے فرماندے نے حل میں کرانگا بادشاہ نے آکھا جی کس طرح آپ نے فرمایا بادشاہ تو فیصلے روزانہ کرنا ہے کدے تیرے دربار وچ ایک امیر تے ایک غریب کٹھے ایک مسئلے چ مدعی تے مدعا علیہ آ جان تے تیرا فیصلہ کرنوں دل کرے کہ امیر دے حق چ کر دے ماں پر رب تو ڈر کے تو غریب دے حق چ فیصلہ کیتا ہوئے بادشاہ کہنے لگے تے بڑی وار میں زندگی چ رب کو ڈر کے دے خوف دی وجہ تو میں غریباں دے فیصلے کیتے نے آپ نے فرمایا بادشاہ تو جنتی ہے علماء اٹھ کے لوگی انہوں نے کہا جی جنتی کی میں قرآن جو ثابت کرو آپ نے پھر قرآن مجید ایک آیت پڑھی آپ کو سبحان اللہ تے میں بھی پڑھا آپ نے فرمایا اللہ کہندہ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ اللہ نے فرمایا بندیا نماز پڑھ ایک جنت دے مانگاؤ روزہ رکھ ایک جنت دے مانگاؤ زکاة دے ایک جنت دے مانگاؤ اللہ فرماتا میرے کلوں ڈر جا دو جنتا دے جیدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جڑا درود دی لوری تے پالے او بولے سبحان اللہ فرمایا قرآن کے اندر جڑا اللہ کلوں ڈر جے انہوں دو جنتا تو آکھیا کہ میں رب کو ڈر کے غریب دے فیصلے کیتے نے تو جنتی ہیں لو جی بادشاہ نے آکھیا ڈھول بجا دیو نکارے بجا دیو طلاق نہیں ہوئی سارا بغداد خوش ہو گیا بادشاہ نے اعلان کر دیتا کہ ہونے دیگا پکاؤ زردہ تے بریانی تے پلاؤ پکاؤ تے پورے بغداد دی دعوت کرو جتنے علماء آئے سن بادشاہ نے ہیرے تے جواہرات لٹا کے سارے علماء نو ودیا کیتا امام ابو یوسف دا دامن پکڑیا تے بادشاہ اپنے محل چ لے گیا جدو بادشاہ تخت تے بیٹھا تے جا کے نال امام ابو یوسف نو تخت تے نال بٹھایا تھوڑی دیر دے بعد غلام ایک شربت لے کے آیا بادشاہ نے وہ شربت امام ابو یوسف نو پیتا آپ نے پہلے گھونٹ پی کے نا تے بادشاہ نے پوچھ دینے تے بڑا لذیذ شربت ہے اے کی ہے بادشاہ کہنے لگا اے پستے دا ملک شیک ہے اس سانوں بعد شامانوں بھی کدے کدے نصیب ہوندہ ہے امام ابو یوسف چھم چھم رو پہ بادشاہ پوچھے روئے کیوں فرمایا جڑا پیستے دا ملک شیک آج پیا پینا امام ابو حنیفہ نے 10 سال پہلے دسیا سی میری ماں نو آکھیا سی کہ بادشاہ دے تخت تے بیٹھ کے تیرا پتر پیستے دا ملک شیک پیا کرے گا بادشاہ بھی حیران رہ گیا جب امام ابو یوسف ٹرن لگے نا تے بادشاہ نے سونے تے چاندی دے اونٹ لد کے نال ٹورے زردے تے پلاؤ تے بریانی دیا دیگاں نال ٹوریاں امام ابو یوسف گھر آئے تے نال جلوس آ رہا سونے تے چاندی دے اونٹ لدے آ رہے دیگاں پلاؤ تے بریانی تے پستے دیا آ رہیاں آپ جدو گلی چاہے تے یہودی اجا دیوار پہ بناوے او دی دیوار نہ ٹھوکر مار کے فرماندے نے چک دیوار او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں تو میں نہ مارے سی جدو تیرے چاندی سونے دے اونٹ آون گے او میرے اونٹ آئے نہیں یہودی نے دیوار اٹھا کے گلی دے بچو اپنے مکان دی ہاتھ چ کر لئی گھر آئے تے ماں نے استقبال کیتا ہو امی نو کہنے لگے امی جی کمرہ صاف کرو او بیکھو پلا بھی آئے جے دیگا بھی آئی آج بریانی بھی آئی ہے زردے بھی آئے نے اما جی چاندی دے سونے دے اونٹ بھی آئے نہیں
अम्मी नाले कमरा साफ कर दी है, नाले रो के फरमा दिया मैं पुत्रा एडी जल्दी केड़ा कारोबार करके आया है, इनिया दौलत किथों लेके आया है। मां दे कदम चुम के कहन लगी अम्मा जेड़ा कुरान पढ़न तो मना कर दी रही है ओदी एक आयत पढ़ी है, रब इना दिता है पूरा कुरान पढ़ा रब किन्ना देवे।